اتنی کرم کی رب رحمانے جیرے ویدے آلے ویادے آئے ایمان والے اتقوا اللہ ڈرو میں اللہ کرو وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ ایمان والے میرا فرمانے ایک تا تہاڈے سینے ایمان ہوئے دوجا دل وچ خوف رحمان ہوئے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ ایمانی سینے پوے جو میرا خوف ہی رکھے جو تے میرے نیک لوگیں بھی سنگتی اختیار کرے جو مسلمانوں اللہ سے فرمائے نیک لوگیں نال رل بنو انہیں دی رفاقت اختیار کرو انہیں دی سنگت اختیار کرو یارو اللہ دا قرآن سن گئے ہاں ٹھریے بے یا کائنا تے اللہ صحیح آیات دے وچ دو خزانے دا ذکر کیتے تے ایک چور دا ذکر کیتے یارو اے تو آپ کو علم ہے جتھا خزانہ ہوئے چور دا خطرہ تھی آدھنا سیدام صاحب حاجی صاحب خان صاحب اللہ رحمت کی دیئے میاں 4-5 رایا کمان دیا چوائی کھنی اے 5-6 لاکھ جو لکائی کھنی یار ہائی تاہینا دے بتا کوئی دا ڈھاپو جی تے کھاس بنی نانا ایمیں کر یہ پیسے بینکے جوانجنوں کا اٹھا سپاہی ہونے تو خیال کرے سکتے میاں اے فلانا وڈا زمیندار ہے ہوں کنے وڈ امانت رکھ اٹھا پارے دار ہونے تو حفاظت کرے سے پر میں نے جتھا خزانہ ہونے چور دا خطرہ ہونے اللہ سیاں اتھا خزانے کے رہتے چور کے رہے فرمائیں نے پہلا تو آدھا خزانہ تقوی ہے دوجھا ایمان ہے لیکن جڑا چورے او ابلیس شیطان ہے چنتا بےمان ہے جڑا ہر ویلے دھوکے دے دے ایمان لے دے ایمان ضائع کرن دی کوشش کرے اللہ سے قرآن ایک فرمے دے ان الشیطان للانسان عدو مبین مولا فرمے دے بے شک شیطان انسان دا کھلا دشمانے مالک الملک والکا کرو کیا کری جے ایکنو کیوے ایمان بچی جے فرمائے دے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ میرے سچے لوگے نال رل ونجو فرمائے دے جے تاری تہاں میرے پاکے دی نسبت جامڑا کائنی ولی دی غلامی وچ سیر جھکامڑا کائنی شیطان تہاڈا ایمان بچامڑا کائنی مسلمانوں اعلان دی دشمن انسان دا ہر ویلے کوشش کرے دے انہیں کنڈے کے کرو ہٹاوا گناہ والے کھیلتے دوزخ پجاوا پر مسلمانوں یہ ویلے بندے دا آخری ٹائم دے ہوں ویلے بھی حملہ کرے دے اللہ فرمے دے یکا ہی کنو بچ دے رہو نیک لوگے نل رل دے رہو ہی وست نمازی 5 ٹائم جڑا نماز نیتے دے نماز دے بچ دعا طلبے دے اہدنا الصراط المستقیم میرا ربا میں کو سیدھے رستے تے چلو صحیح سیدھا رستہ پہ رہے فرمائے نے انعمت علیہم جنہیں تے تنائی نامے انہیں تے رستے تے چلوی قرآن کرو پچھو رب دا انعام ہے تا صحیح ہے قید اتے قرآن رب فرمے دے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین مولا فرمے دے جتنی انبیاء کرام انہیں سارے دے میں اللہ دے انعام جتنی صدیقین
جتنی شہید جتنی اولیاء کرام ساری تے میں اللہ دے انعام اور نمازی نماز ولی دا رستہ منگدا کھڑے نبی دا منگدا کھڑے صدیق تے شہید دا رستہ منگدا کھڑے نماز مقاتے والا ہونے دی مخالفت کرے چک دیے بنا لیکن اس سنی تے اللہ دا کرم ہے نماز کی ہونے دا رستہ منگدوں تے اگے پیچھے بھی ہونے دا رستہ حضور سے ڈر گیا ہے اللہ سے قرآن چکے چنگے لوگے نظران بنا اے بندے بزرگاں دے ہم چندرے نال نہ ٹریا کر وہ صحیح اور سگریٹ پیندے مائیں دکان میں پیندا اور تاش کھیلدے مائیں دکان میں کھیلدا صحیح اور گناہ کرے دے مائیں دکان میں کرے دا حضور سی فرمیندن بندہ ہے جیڑا اپنے یار دے دین تے ہوندے اگر بندے دا یار چنگا ہے نمازی ہے تہی کو نمازی سمجھ سن روزے دار ہے تہی کو روزے دار سمجھ سن حاجی ہے تہی کو حاجی سمجھ سن یہ اگر چور ہے تہو کو چور سمجھ سن ایک کئی باری روندے بیٹھے ہوندن جو سیاں سڑا لڑکا ہا تا چنگا سی چور تا کہنا ہا لیکن ہونے نال بہنا جو ہا ہن تھاڑے تے کھلے پیا لیکن اللہ سے بھی قرآن کی ہو سبق دیتے فرمانے برے لوگیں نال نہ رلے جو چنگے لوگیں دی سنگت اختیار کرو صحیح کیا فائدہ رہے سے فرمانے ایتھی حفاظت کرے سے قیامت آلے دہانے بھی تیرے کام رہے